الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له لا ند له لا مثل له لا مثال له وأشهد أن محمدًا عبده ورسوله رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد
كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربي أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك ربي أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن تجتنبوا كبائر ما تنهون عنه نكفر عنكم سيئاتكم وندخلكم مدخلا كريما واجب الاحترام سامعین محترم حضرات، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے اللہ دی کتاب دا 5واں پارہ ہے، سورت دا نام سورہ النساء، جس دی آیت نمبر 31۔ میری دعا ہے کہ اللہ مینوں صحیح معنیٰ دے اندر اس آیت دے معنی اور مفہوم بیان کرن دی توفیق عطا فرمائے۔ جو کچھ میں اور تسی احباب سنیے سنائیے، اللہ خالق و مالک سانو سنن سنان تو بعد اس دے اتے عمل پیرا ہون دی بھی توفیق عطا فرمائے۔ حضرات، انسان تو ہو جانے والے او گناہ کہ جڑے اپنے منفی اثرات دے اعتبار نال دو قسم دے ہوندے نے۔ ایک کے چھوٹے گناہ، نمبر 2 بڑے گناہ۔
معمولی اور چھوٹے جو گناہ نے ایمان اخلاق اور معاملات دے اتے وقتی طور تے اثر انداز ہوندے نے، لیکن انہاں چھوٹے گناہاں نو انسان اپنی زندگی دا معمول نہ بنا لے۔ چھوٹے گناہ اور بڑے گناہ انسان نو دنیا دے اندر ذلیل کر دیندے نے، پریشان کر دیندے نے، کیونکہ بعض گناہ ایسے نے کہ جو انسان کردا انسان دنیا دے اندر ہی ذلیل تے رسوا ہو جایا کردا ہے، اور اسی طرح کچھ بڑے گناہ نے، چھوٹے گناہ جڑے نے یہ کرن تو بعد انسان تھوڑا جا ود دے بڑے گناہ نو ہاتھ پان دی کوشش کردا ہے، اور بڑے گناہ دے اندر انسان جدوں ملوث ہو جاندہ ہے نا تو پھر یاد رکھنا یہ بڑے جو گناہ نے یہ بھی انسان نو ذلیل تے رسوا کر دیندے نے۔ چھوٹے گناہ وضو، نماز، صدقات و خیرات، انسانی خدمت خلق، یعنی اے نکے نکے کام کرن دے نال، نیکیاں کرن دے نال اے چھوٹے گناہ انسان دے معاف کر دیتے جاندے نے، اللہ دی ذات معاف فرما دیندے نے۔ لیکن جڑے بڑے گناہ نے، بڑے گناہ انہاں دی معافی واسطے شرط اللہ نے قائم کیتی ہے۔ شرط کی ہے کہ انسان نو توبہ کرنی پے دی، اور جدو انسان توبہ کر لین تو بعد جس بندے نے جس انسان اتے ظلم و زیادتی کیتی ہے، مظلوم بندے کو معافی منگن تو بعد انسان نو اے بھی کوشش کرنی چاہیے کہ جو معاملات دے اندر ناجائز نے کسی چیز نو ہڑپ کیتا ہے وہ واپس لوٹائے، تا ہی ان دی توبہ نو قبول کیتا جائے گا، وگرنہ گناہ گناہ ہی رہے گا۔ ان دی توبہ اللہ دے ہاں قابل قبول نہیں ہوئے گی، ناقص ہوئے گی۔ اس واسطے توبہ دے واسطے اللہ نے شرط عائد کر دیتی ہے۔ تو آئیے غور فرماندے جانا، توجہ کردے جانا، ایک بڑے گناہاں دے وچوں ایسا گناہ ہے جنوں منافقت دا لفظ استعمال کیتا جاندا ہے کہ منافق جنوں آکھیا جاندا ہے۔ میں اج دے خطبہ جمعہ دے اندر منافق دیاں کچھ علامات بیان کرن دی کوشش کرانگا، منافق بندے دیاں نشانیاں کی نے تے منافق آندے کنوں نے۔ منافقت دا لفظ جڑا ہے نا نافقہ دے وچوں ہے، منافقت دا لفظ نافقہ دے وچوں ہے۔ نافقہ چوہے دی اس بل نو، اس کھڈ نو آکھیا جاندا ہے کہ جن دے دو سوراخ ہون۔ نافقہ
چوہے دی اس بل کھڈ نو کیا جاندا ہے جن دے دو سوراخ ہون، دو منہ ہون، تے او جب تک یہ دو سوراخ بند نہ کیتے جان انسان چوہے نو قابو کر سکدا نہیں، شرط کہ دونوں سوراخ بند کیتے جان، شکنجے اندر پھر ہی چوہا آئے گا۔ بیان اسی طرح منافق نو منافق اس وجہ تو آکھیا جاندا ہے کہ منافق جڑا ہے یہ دو چہرے والا ہوندا ہے، دورے کردار دا مالک ہوندا ہے۔ دو چہرے والا جڑا بندہ ہے انسان انہوں آندے نے منافق، منافق انہوں آندے نے دو چہرے والا، جویں چوہے دی بل دے سوراخ منہ دو ہون تے قابو نہیں آندا، ایویں منافق جڑا ہے نا دو چہریاں والا یہ بھی قابو آندا نہیں، قابو آندا۔ ہن منافق نو قابو کنج کیتا جائے یہ حل قرآن نے دسیا ہے، اور صاحب قرآن امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمان نے دسیا ہے۔ وہ منافق دیاں علامتاں بیان کیتیاں نے، منافق دیاں نشانیاں بیان کیتیاں نے، اور قرآن نے قابو کیتا ہے منافق نو۔ منافق نو کنے قابو کیتا ہے؟ رب دے قرآن نے کیتا ہے، عرش والے رحمان نے کیتا ہے۔ منافق نو قابو آمینہ دے علیہ السلام دے سچے فرمان نے کیتا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرماؤ، رب العالمین نے نا اپنے قرآن دے اندر مختلف مقامات تے منافق دیاں کچھ علامتاں بیان کیتیاں نے۔ میں بڑے اختصار دے نال نشانیاں علامتاں انشاءاللہ منافق دیاں اج دے خطبہ جمعہ دے اندر دسن دی کوشش کرانگا۔ آئیے ذرا غور فرمائیے، منافق دیاں چند علامتاں اللہ دے قرآن دے پہلے پارے تو ہی شروع ہو جاندیاں نے۔ آیت نمبر 6 تو اللہ دے قرآن نے نا اس بات دا اعلان کیتا ہے۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو اور انہاں لوگاں تک میرا پیغام پہنچا دیو۔ آؤ لوگو پیغام رب العالمین نوٹ کر کے لے جاؤ۔ اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ آمَنَّا بِاللَّهِ وَبِالْيَوْمِ الآخر وما هم بمؤمنين يخادعون الله والذين آمنوا وما يخدعون إلا أنفسهم وما يشعرون۔ قرآن آندا وَمِنَ النَّاسِ مَن يَقُولُ، بعض لوگ ایسے نے کہ جڑے کہندے نے آمنا باللہ، اسی ایمان لے کے آئے ہاں اللہ دے نال، وبالیوم الآخر، آخرت بھی ایمان لے کے آئے ہاں، وما هم بمؤمنین۔ قرآن آندا حالانکہ او ایمان والے، او مومن نہیں، ایمان والے نہیں، سارے ایمان والے مسلمان ہوندے، سارے ایمان والے مومن نہیں جے ہویا کر دے۔ میں نہیں کہہ رہا، خدا دا واسطہ میریاں باتاں تے غور کرنا، اج توجہ نال سماعت فرمانیاں۔ اللہ دے قرآن نے آکھے آئے میرے پیچھے نہ لگنا، قرآن پڑھ لو۔ اللہ فرماندے نے وما هم بمؤمنین،
سارے ایمان والے مومن ہوندے مومن نہیں ہوندے کیوں یخادعون اللہ قرآن نے ونڈ کر دیتی ہے قرآن نے طریقہ دس دیتا ہے وجہ کی سبب بیان کر دیتے نے فرمایا یخادعون اللہ کیوں اے اللہ تعالیٰ نو دھوکھا دیندے نے اے اللہ تعالیٰ نو دھوکھا دیندے نے والذین آمنوا جو ایمان لے کے آئے کی آندے نے اے اللہ نو دھوکھا دیندے نے وما یخدعون مگر اے اپنے آپ نو ہی دھوکھا دے رہے نے اللہ نو دھوکھا دے سکدے میرے رب نو دھوکھا نہیں دیندے اے اپنے آپ نو ہی دھوکھا دے رہے نے الا انفسہم وما یہ اپنی جانا نو ہی دھوکھا دیندے نے لیکن شعور نہیں رکھ دے سمجھ نہیں رکھ دے انہاں نو پتہ ہی نہیں اسی کی پہ کرنے فی قلوبہم مرض قرآن نے ایک ایک گل دی ونڈ کر دیتی ہے اللہ فرماندے نے فی قلوبہم مرض انہاں دے دلاں دے اندر ایک بیماری ہے انہاں دے دلاں دے وچ ایک مرض بیماری ہے کی فزادہم اللہ مرضا اللہ نے پھر انہاں دی او جڑی بیماری ہے انہاں نو اینو زیادہ کر دیتا ہے میرے رب نے جو انہاں دے دلاں دی مرض بیماری ہے اینو ودا دیتا ہے زیادہ کر دیتا ہے وَلَهُمْ عَذَابٌ عَلِيمٌ او بیماری جڑی ہے نا انہاں دے دلاں دے اندر وہ منافقت والی بیماری ہے منافقین والی انہاں دلاں دے اندر مرض تے بیماری ہے تے اللہ فرماندے نے ایسی مرض نو پھر دور کرے گی جہنم دی آگی کرے گی استغفر اللہ ہے ایمان والے نے پر انہاں نو منافقت دی بیماری لگ گئی ہے منافقت دی انہاں نو مرض لگ گئی ہے فرمایا والا ہم انہاں واسطے عذاب علیم دردناک عذاب تیار کیتا ہے بما کانو یکذبون کیونکہ جھوٹ بول دے ہیں اے جھوٹے نے قرآن نے کی آکھیا ہے بما کانو یکذبون اے جھوٹ بول دے نے وَإِذَا قِيلَ لَهُمْ لا تفسدوا فی الارض نشانیاں ویکھو منافق دیاں وَإِذَا قِيلَ لَهُمْ لا تفسدوا فی الارض جدوں انہاں منافقاں نو آکھیا جاندا ہے اے لوگو زمین تے اللہ دی زمین تے فساد نہ کرو رب دی زمین تے فساد برپا نہ کرو اے اگوں آندے نے قالو انما نحن مصلحون اسی تے اصلاح کر دے پھرنے ہاں اسی کیڑا فساد کرنے ہاں اسی تا اصلاح کرنے والے ہاں تے قرآن آندا الا انہم خبردار اللہ فرماندے نے خبردار انہم ہم المفسدون سن لو بے شک تسی فسادی جے فساد برپا پہ کر دے جے ولیکن لا یشعرون اللہ فرماندے نے توانو شعور نہیں توانو عقل نہیں توانو سمجھ نہیں اے منافقہ دیاں اے نشانیاں جے منافق انج دیاں
دیاں باتاں کردے نے، منافق انج دیاں گلاں کردے نے۔ اس واسطے آئیے غور فرمائیے، توجہ کر دے جانا، یہ قرآن دا 10واں پارہ ہے تے سورت دا نام سورہ التوبہ ہے۔ اللہ نے قرآن دے اندر اس قرآن دی آیت دے اندر منافقاں دیاں نشانیاں بیان کیتیاں نے۔ قرآن کی آمدہ ہے منافق انہاں دے خدشات، انہاں دا کردار تے اور انہاں دی سزا قرآن دی اس آیت نے بیان کیتی ہے۔ اللہ فرماندے نے المنافقون والمنافقات بعضهم من بعض يأمرون بالمنكر وينهون عن المعروف ويقبضون أيديهم نسوا الله فنسيهم إن المنافقين هم الفاسقون وعد الله المنافقين والمنافقات والكفار نار جهنم خالدين فيها هي حسبهم ولعنهم الله ولهم عذاب واہ قرآن تیری عظمت تو میں صدقے جاواں۔ قرآن آندا المنافقون والمنافقات، منافق مرد تے منافق عورتاں، ایک دا نام لے کے رب دے قرآن نے بیان کیتا ہے۔ منافق مرد تے منافق عورتاں بعضهم من بعض، یہ سارے ایکو جیسے ہی نے۔ منافق مرد تے منافق عورتاں سارے ایکو جیسے ہی نے۔ قرآن کہہ رہا، میں نہیں کہہ رہا، قرآن آندا منافق مرد تے منافق عورتاں اے ایکو ورگے نے، ایکو جیسے نے۔ یامرون بالمنکر، یامرون بالمنکر، اے برے کماں دا حکم دیندے نے۔ منافق کی کردے نے؟ انہاں دی اے نشانی ہوئے گی، علامت ہوئے گی، لوکاں نو برائی دی دعوت دیں گے، برے کماں دا حکم دیں گے، ایسی گل کرن گے، ایسا کم دسن دے جن دے اندر زیادتی ہوئے، جن دے اندر گھاٹا ہوئے، خسارہ ہوئے۔ اللہ اللہ یأمرون بالمنکر وینہون عن المعروف، نیکی تو روکن دے، نیکی دے کما تو روکن دی کوشش کرن گے۔ وَيَقْبِضُونَ أَيْدِيَهُمْ، یہ نشانیاں نے، نشانیاں منافقاں دیاں، انہاں نو یاد کر لو، اپنے ذہن نشین کر لو، اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جاؤ۔ میں نہیں کہہ رہا، اللہ دا قرآن پیا بیان کردا ہے۔ اور جنوں قرآن منافق آکھے انہوں میں منافق کہاں تے لڑائی کرنی چاہیے دی، غصہ کرنا چاہیے دا، میں نہیں کہہ رہا۔ قرآن کہندا ہے وَيَنْهَوْنَ عَنِ الْمَعْرُوفِ، منافق او بندہ ہے جڑا نیکی دے کماں تو کسے نو روک دے، انہوں کی آندے نے، انہوں منافق آندے نے۔ وَيَقْبِضُونَ أَيْدِيَهُمْ، خرچ کرن تو بھی اپنے ہتھانوں روک دے، اے نشانی ہے منافق دی، خرچ کرن تو بھی اپنے ہتھانوں روک دے۔ وَيَنْهَوْنَ عَنِ الْمَعْرُوفِ وَيَقْبِضُونَ أَيْدِيَهُمْ نَسُوا اللَّهَ فَنَسِيَهُمْ، انہاں نے اپنے اللہ نو بھلا دیتا ہے تے میرے رب نے انہاں نو بھلا دیتا ہے۔ ان المنافقین هم الفاسقون،
بے شک منافق ہی نافرمان نے، فاسق نے، وعد اللہ المنافقین والمنافقات، اللہ نے منافق مردانو تے منافق عورتانو، والکفار تے کافرانو، نار جہنم خالدین فیہا، منافق مرد منافق عورتاں تے کافر فرمایا ان واسطے جہنم ٹھکانہ بنا دیتا ہے، ہمیشہ ہی اے جہنم اندر رہیں گے، یا حسبہم ان واسطے اتنا ہی کافی ہے، اتنا ہی ان واسطے قرآن آتا ہے یا حسبہم ان واسطے اتنا عذاب ہی کافی ہے کہ اے جہنم اندر ہمیشہ ہی رہیں گے۔ اللہ اکبر، اللہ وَلَعَنَهُمُ اللَّهُ، اللہ فرماندے نے لعنت ہوئے نہ تے کی ہوئے، وَلَعَنَهُمُ اللَّهُ، ایسے لوگاں تے اللہ دی لعنت ہوئے، وَلَهُمْ عَذَابٌ مُقِيمٌ، اے انہاں واسطے دائمی عذاب ہے، یعنی ہمیشہ ہی انہاں جہنم وچوں نکالیا ہی نہیں جائے گا، ہمیشہ ہی اے مقیم جہنم اندر ہی رہیں گے۔ اللہ اکبر، اللہ آؤ ذرا قرآن دا تیسرا مقام سماعت فرما لو، اے ہوئی سورۃ توبہ ایت نمبر 73 ہے، اللہ دا قرآن کہندا منافق مشرکین جہاد تو یعنی کہ روک دینے، انہوں اگر حکم کوئی دیتا جاندہ اے روکن دی کوشش کر دینے، قرآن آمدہ یا ایوہ النبی جاہد الکفار والمنافقین واغلظ علیہم ومأواہم جہنم وبئس المصیر۔ قرآن تیری عظمت و صدقے جائیے، فرمایا یا ایوہ النبی، اے نبی جاہد الکفار، جہاد کرو کافران نال، والمنافقین تے منافقان نال، جتھے رب نے کافران نال جہاد دا حکم دیتا ہے نا، اوتھے رب نے منافقاں نال بھی جہاد کرن دا حکم دیتا ہے، جنہ پیڑا کافر ہے اتنا ہی پیڑا منافق ہے، خواہ مسلمان کیوں نہیں، کلمہ گو کیوں نہیں۔ ہاں قرآن کہہ رہا ہے سورہ توبہ اٹھاؤ، جاہد الکفار والمنافقین، اللہ فرماندے نے اے نبی جہاد کرو کافران نال، والمنافقین تے منافقان نال، نبی پاک نو حکم ہویا ہے منافقہ تے کافران نال جہاد کرو، واغلظ علیہم، انہاں دا اصل ٹھکانہ جہنم، بار بار قرآن کہہ رہا ہے انہاں دا اصل ٹھکانہ کیڑا ہے، جہنم، ومأواہم جہنم وبئس المصیر، انہاں دا اصل ٹھکانہ جہنم ہے، اے جہنم اندر ہی رہیں گے۔ آؤ لوگو قرآن دا ایک اور مقام سن لو، ایتے تا اللہ نے حدائی مکا دیتیاں نے، اے سورہ الحدید 27 پارہ قرآن اعلان کردہ ہے، یوم یقول المنافقون والمنافقات للذین آمنوا انظرونا نقتبس من نورکم قیل ارجعوا وراءکم فالتمسوا نورا فضرب بینہم بسور لہ باب باطنہ فیہ الرحمت وظاہرہ من قبلہ العذاب،
युनादूनहुम अलम नकुम माकुम कालू बला वलाकिन्नकुम फतनतुम अनफुसकुम वतरब्बस्तुम वरतबतुम वगर्रतकुमुल अमानिय्यु हत्ता जाअ अमरुल्लाहि वगर्रकुम बिल्लाहिल गरूर। आओ तर्जमा किए सिमात फरमाओ। कुरान आंदा यौमा यकूलुल मुनाफिकूना वल मुनाफिकातु, उस दिन कयामत वाले, केड़े दिन? उस दिन कयामत वाले दिन मुनाफिक कहेंगे मर्द ते औरतां, मुनाफिक मर्द ते मुनाफिक औरतां उस कयामत वाले दिन कहेंगे कि लिल्लज़ीना आमनुन्जुरूना नक़तबिस मिन नूरिकुम, आखनगे ओए मोमिनो और मुसलमानों साडा इंतजार करया जे, रुक जाओ साडा इंतजार करो। वजह की है, गल की है? असी भी तुहाडे नूर दे विचों थोड़ी जी रोशनी ले लईए, सानू भी तुहाडे नूर दी रोशनी मिल जाए। हाय अल्लाह मेरी तौबा, अल्लाह को इंज रोशनियां मिलदियां होंदियां ते अल्लाह दी कसमें फिर गल ही कांदी सी, फिर मेरे नबी दा सक्का चाचा कदी भी जहन्नम दे अंदर ना सड़दा, अबू लाब कदी भी जहन्नम अंदर ना जांदा, उतबा शहबा जिन्ना ते मेरे नबी मेहनत करदे रहे, कोशिश करदे रहे, कलमा नहीं पढ़िया, अल्लाह दी कसमें कदी जहन्नम अंदर ना जांदे। और मेरे नबी ने एक एक बंदे ते मेहनत की है, कोशिश की है, समझाने की कोशिश की है, जन्नत की तरफ बुलाने की कोशिश की है। मेरे पैगंबर ने अपना पूरा जोर लगा दिता है, लेकिन जदों किस्मत सौ जाए, उदों जदों मुकद्दर हार जान, फिर कोई भी कुछ नहीं जे कर सकता। और मेरे मुस्तफा ने तो अपने चचा नूं बचाने दियां कोशिशां कीतियां, लेकिन कायनात दा रब आंदा है इन्हां दे दिलां दे अंदर रोग है, इन्हां दे दिलां दे अंदर बीमारी है, इन्हां दिलां दे अंदर मर्ज है, ते इन्हां नूं छड्ड दिओ, ये दोज़ख दा बालन ही बनणगे। ए जहन्नमी दे ए जहन्नम अंदर ही जान गए। ए जड़े उस वक्त मुनाफिक बेईमान आखनगे हाय अल्लाह मेरी तौबा, आखनगे मोमिनो और मुसलमानों और अल्लाह वालियो और नमाजियो और मुत्तकियो और परहेजगारो और नेकियां लेके अल्लाह दी अदालत अंदर जान वालियो, साडी गल सुनिया जे, अपना नूर थोड़ा जा सानू भी अपने नूर दी रोशनी दे देवो। अक्का अल्लाह ते इन्हां नूं पता उस वक्त की आख्या जाएगा। कुरान आंदा, कुरान सूरह हदीद जाके तर्जमा पढ़ लवी। कुरान आंदा की लरजिऊ वराअकुम फलतमिसू नूरा, इथों ही वापस हो जाओ। की आख्या जाएगा? इथों ही वापस हो जाओ, वापस मुड़ जाओ। तुसी नूर तो पिछे छड्ड आए जे ते नूर साडे कोलों तलाश पे कर दे जे, चलो चलो पिछे हटो। की लरजिऊ वराअकुम फलतमिसू नूरा, और जालिमो नूर तुसी पिछे छड्ड आए जे ते लब दे अगों पे जे, चलो पिछा नूं वापस लौटो। ये वापस लौटनगे ते कुरान आंदा फाजुरीबा बैनहुम बिसूरिल्लाहु बाब। ये जालिम मुनाफिक जदों वापस लौटनगे ते इन्हां दे दरम्यान अंदर बिसूरिल्लाहु बाब, अल्लाह एक दीवार हैल कर देवेगा। लंगो दीवार होना, टप्पो दीवार,
یہ کون کہہ رہا ہے؟ قرآن کہہ رہا ہے، قرآن فَضُرِبَ بَيْنَهُ بِسُورٍ لَهُ بَابٌ بَيْنَهُمْ بِسُورٍ لَهُ بَابٌ منافقاں دے درمیان تے مومناں دے درمیان دے اندر اللہ ایک دیوار قائم کر دے گا۔ ہائے ہائے قرآن سنو اللہ دی قسم ایتھے بس نہیں، قرآن آندا باطنو فیہ الرحمت، ان دے اندر اللہ دی رحمت ہوئے گی۔ دیوار دے اندر علی سائڈ تے اللہ دی رحمت ہوئے گی، جدھر مومن ہون گے، جدھر ایمان والے ہون گے، جدھر اہل ایمان ہون گے، جدھر اہل توحید ہون گے، جدھر سچے مسلمان ہون گے، باطنو فیہ الرحمہ، ادھر اللہ دی رحمت ہوئے گی، وظاہرہ من قبل العذاب، اندی دیوار تو باہر علی سائڈ تے جدھر منافقاں دا ٹولا ہوئے گا، جدھر منافق ہون گے جڑے نور تلاش کردے پھر دے سن، جنہ دی وجہ تو اللہ نے دیوار قائم کیتی ہے، اللہ ادھر اللہ دا عذاب ہوئے گا۔ اندر علی سائڈ تے اللہ دی رحمت ہوئے گی، دیوار دی اندر علی سائڈ تے اللہ دی رحمت ہوئے گی، تے باہر والی سائڈ تے اللہ دا عذاب ہوئے گا۔ ینادونہم الم نکم معکم، منافق مومنانو پکار کے آکھن گے، پکار کے آوازاں دے کے آکھن گے، اچھی اچھی بول کے آکھن گے، کی آکھن گے قالو بلا ولکنکم فتنتم انفسکم، پکار کے آکھن گے اوے دنیا دے اندر تسی ساڈے نال نہیں ساجے، منافق آکھن گے، آوازاں دے دے کے آکھن گے، بول بول کے کہ دنیا دے اندر تسی ساڈے مسلمانوں تسی ساڈے نال نہیں ساجے، اسی بھی تا تواڈے جیسے ہی ہاں، تے قرآن آندا ہے ہی نہیں تسی انہاں جیسے، قرآن آندا تسی انہاں ورگے ہے ہی نہیں، تواڈے تا دلاں دے اندر بیماریاں سن، تواڈے دلاں دے اندر آوازاریاں سن، تسی تا دین تو روکن والے ساجے، تسی تا جہاد تو روکن والے ساجے، تسی تا خرچ کرن تو لوکاں نو روکن والے ساجے۔ ایس مسجد چ نہ دیں، ادھر بڑا تعاون ہوندا ہے، نہ ایتھے حصہ پایا کر، او کسے ماڑے نو دے چھڈ، کسے غریب نو دے چھڈ۔ ہائے اللہ میری توبہ، کیڑی کیڑی گل میں کراں اللہ دی قسمیں۔ قرآن آندا ہے اے آکھن گے دنیا دے اندر آپاں بھائی نہیں ساں، گوانڈی نہیں ساں، ایک دوسرے دے سنگی ساتھی نہیں ساں، ایک دوسرے نو ملن والے نہیں ساں۔ اللہ فرمایا وَتَرَبَّصْتُمْ وَارْتَبْتُمْ وَغَرَّكُمُ الْأَمَانِيُّ، فرمایا قَالُوا بَلَا وَلَٰكِنَّكُمْ، آکھا جائے گا ہاں کیوں نہیں، آپاں کٹھے ہی رہن والے سا، دنیا دے اندر کٹھے ہی رہندے رہیا، پر تانوں فتنے اندر ڈال دتا گیا، تانوں تسا اپنے آپ نو فتنے اندر ڈال لیا، اپنیاں جالاں تے ظلم کیتا، اپنے آپ نو تسی فتنے دا شکار کر لیا، تسی فتنے اندر چلے گئے، اسی اللہ دی عدالت اندر چلے گئے۔ کیوں جی اسی اللہ دے گھراں دا رخ کر لیا، تسی فتنے دا شکار ہو گئے، اج سانو پوچھ دے ہو کٹھے نہیں سا، اللہ وَتَرَبَّصْتُمْ وَارْتَبْتُمْ وَغَرَّتْكُمُ الْأَمَانِيُّ، اے اہل ایمان دی بابت گردش کردے پھرتے سن، انتظار کردے پھرتے سن، کس بات دا کہ جس گل نے انہاں نو شک اندر مبتلا کر دیتا، انہاں دی